کچھ نہیں لگنا ہے یہ اور رسول دا منبر ہے جتھے پتھر بھی کھانے پہنے دار ارقم دے اندر خود رسول اللہ بھکھے رہنے پورے ٹبر نے نبی پاک دے گھر آلیاں سمیت پورے گھر آلیاں پتھر کھا کے دار ارقم دی قید کٹیے قید الحمدللہ وکفا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه والصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی یا حبیب اللہ بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک وصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین آگیا سونا کملی جھوم مارے کے جنوں سمجھ لگی پنجابی بولنا جان دینا اور نال پڑھیا جے حضور دی بارگاہ چادری لگ جائے آگیا سونا کملی دی جھوم مارے کے جدیاں بڑے ویخ دے گئے گودی چکیا
سرکار گودی چکیا حلیمہ نے سرکار رحمہ والے بڑے ویخدے رہ گئے آگیا سونا کملی دینی جھم مارے کے جبیاں راواں بڑے ویخدے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار خوش بخت سی کلی ایوب دی جتھے جا کے رکی لاچی محبوب دی نیویں آندہ پروڑا ساڈا نبی نیویں آندہ پروڑا ساڈا نبی اٹھیاں تے چڑھے ویخدے رہ گئے آگیا سونا کملی دی جھم مارے کے ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا وحدہ لا شریک ہے اس کا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفت دے اندر وہ یکتا ہے اس دیتا ہے کلر آئی اگوں پھر اس رحمت نو اپنے اندر جذب کر کے پھر اس رحمت دے نال کو پھول بوٹے اگدے نے یعنی کنیاں چار پہ جان کسی چنگی زمین دے حصے تے اوتھے پھول بوٹیاں اگ پہ دیا نے کئی کلر آلیاں وہ کڑیاں بھی پی جان دیا کئی پتھر آلیاں پتھر دی ہوئے چلیسویں دی ہوئے گیارہویں شریف دی ہوئے کسی بھی نسبت دی محفل ہوئے انہاں دا مقصد ہوئی ہوتا ہے بھی یار جیڑے بیچارے بھلے بٹکے آکے وچ بہ گئے نے انہاں دی اصلاح کیتی جاوے چلو نا سارے صحیح کوئی ایک کتائی بندہ ہے میں دا بچو نکل آوے جڑا دین آلے پاس زندگی نو لا چلے اے محفلاں کران دا مقصد ہے ہن پتہ نہیں لوکاں کیڑے مقصد بنا لے نے یا لوکاں پتہ نہیں انہوں نے ایک رسمی نام دے دیتا گیا ہے یہ بلے بلے تے واہ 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 تے جناب جیڈا مانگا مولوی ہو سی اوٹی وڈی محفل ہونی ہے اے مولوی 40,000 والا ہے 50,000 والا ہے 70,000 والا ہے 80,000 والا ہے 90,000 والا ہے آپ پراڈو والا ہے فارچونر تو لیندہ ہے فلانا کرنا یعنی کہ جدہ وڈا مولوی ہے وڈی وڈی محفل ہے جمیں پھر جنی سورے جنہ موڑوں نے روایا ہے وڈا وڈا مولوی ہے جمیں جمیں مانگا بندہ جائے گا وہ وڈا بندہ جائے گا ساڈا معیار آواز ہے تو مولوی دا معیار صرف پیسہ ہے بس یہ دو چیزاں رہ گئی ہیں مولوی خالی پیسے آستے بول رہا ہے ایسا خالی جو آواز زبان آستے صدنے آئیں جی شور چکی گور چکی گال بھی کدے آکھا جی ادھر سنیا جی جنہیں اپنے ماں کے مولوی لگے پھر دن کدے بھی تساں آکھا بھی یار مولوی ڈردا بھی نہیں وکدا بھی نہیں جھکدا بھی نہیں بالکل ڈنکے دی چوٹ تے گل کردا ہے جنہیں مانگے مولوی لگے پھر دن ہاں اے تعریف ضرور ہوندی ہے آخے فلانی جگہ تے آسی صاحب آئے نے انہوں روا روا کے لوگوں دورہ کر دیتا ہے فلانی جگہ تے ڈوگر صاحب آئے نے انہوں حساس آ کے دورہ کر دیتا ہے فلانی جگہ تے فلانا آیا ہے
انہیں جناب سٹیج دے تے ہیں جناب ناچ ناچ کے ٹپ ٹپ کے انہاں پوری محفل ساری رات نچائی رکھی کنا لیاس ہو گئے 40,000 گھنٹے دا کدی یہ بھی آکھیا جے بھی یار فلانے بندے نے فلانے مولوی دی عالم دی پیر دی خطیب دی تقریر سنی ہے تو سویرے توبہ کر کے پکا نمازی بن گیا سچی گل کرے آپ فلانے بندے نے سنی ہے توبہ کر لیے شراب تو جوئے تو بے نمازی ہون تو چوری ڈکیتی تو ظلم تو زنا تو بدکاری تو انہیں توبہ کر لیے تقریر سنی ہے مولوی دی سویرے توبہ کر کے داڑھی شریف رکھ کے اللہ دی بارگاہ چ روندا پیا سی تو میں پوچھنا تواڈے قدماں تے ہاتھ رکھ کے کہ میں فلاں دا صرف مقصد یہ ہوئی رہ گیا بھی روا چھڈیا سو ہسا چھڈیا سو نچا چھڈیا سو بس ساڈے مرشد کریم فرمایا کرتے سن میاں رواون تے ہساون نال نہیں امت بچدی ہے جگاون نال رواون ہساون دی نچاون دی لوڑ نہیں امت نو اس وقت جگاون دی لوڑ ہے جیڑی غفلت دی چادر پا کے ستی ہے انہاں نو جگاؤ جگا تے رسول دا بوہا وکھاؤ تاکہ نبی دی امت جاگ کے نبی دے بوہے تے اپڑ جائے اے مقصد آ ساڈے پہلے بابیاں دا بھی تساں کسے اللہ دے ولیاں دے منن والے بیٹھے ہو کسے اللہ دے ولی دی زندگی پڑھ لو داتا صاحب ہیں بابا فرید ہیں خواجہ اجمیری ہیں پیر میرے علی ہیں شیر ربانی ہیں کرم علی سرکار ہیں کوئی ایک اللہ دا ولی وکھا جنہیں خالی رسمی محفلان تے رسمی دین رکھیا ہوئے وہ سارے دلوں دین رکھ دے سن دلوں دین دشمنہ دی مخالفت رکھ دے سن تے دین آلے نال دلوں محبت کر دے سن جنہیں ساڑھے نوجوان بیلی ہیں جنہیں داڑھی شریف رکھ کے پاک رکھ کے جناب نماز آلے پاسے پردے ٹوپی آلے برکی آلے پاسے یہ صرف اس سندر آلے بابے دی وجہ نالے کہ انہاں کو غیرت دا سبق دیتا انہاں سختی نال سانو سمجھایا ساڑھے دلانچ دین اتریا ادب آیا غیرت آئی آسان چنگے بھلے زمینداراں دے پتر ہو کے ہاتھ چتوڑا پھڑ کے روڑیاں تو مولا دا نام تے رب دا قرآن چکدے پھرنے یعنی تو آپ اندازہ کر جو ساٹھ نہ وجدی ساڑھے سینے چھے اسا نہ جاگ دے سانو غیرت نہ ہوندی تو اڈے جڑے تیرے پیر ہیں نہ تیرے پیر میں دعوے نال گل کرنا تحدیث سے نعمت آستے جڑے تو اڈے نیچری تیرے پیر نے نہ تیرے پیر میں آج گل کردا پیا ویسے میں کیتی کدے نہیں جڑے تو اڈے نیچری تیرے پیر نے نا اونا دے گھر اونا پردہ نہیں جنہ رب سونے دی رحمت اور اس دے فضل نال سندر آئے بابے دے جوڑیاں دا صدقہ اے تو اڈے سامنے جٹانا پتر وٹوان دا پتر بیٹھا ہے جنہ میرے گھر پردہ ہے اونا تو اڈے کسے تیرے نیچری پیر دے گھر نہیں ہونا جڑا خاندانی پیر ہے 5-7 سال دی میری بیٹی ہے کوئی ٹوپی والا برقع پاک اے وہ سندر والے بابے دا فیض ہے میرا پتر ہے نکا چھوٹا ہے 5 سال دا ایک دن اسا گڈی چ بیٹھے مینوں گل تحدیث نعمت واسطے دسنی پیندی ہے رب دی رحمت ہے میرے نال ایک بیلی بیٹھے سن حافظ مختار صاحب نے بشیر پور آ تھوڑے دنوں دی گل ہے راہ آ رہے سن راہ بشیر پور چ لگدے پہ بازار چوں تے وہ میرا پتر میرے کانے چاہندا ہے کہ ابو جی جُتی نہیں لینی سی جُتی نہیں لینی سی حافظ صاحب چھیڑن واسطے نا انہوں آندے نے کہ جُتی کدی لینی سی آخر جُتی لینی سی میں نوں بار بار آخر جُتی نہیں لینی سی بار بار وہ ہن پوچھی جاوے بھی جُتی کدی لینی سی دس تا چاہ چھیڑ دے نہیں میں نکے بالاں نال پیار کر دس تا چاہ جُتی کدی لینی سی وہ بیٹھا سی وہ نال ہوندے مگرلی سیٹ تے انہوں 50 واری پتہ نہیں کنی واری انہیں زد نال پوچھا ہے جان کے چھیڑن واسطے انہیں نہیں دسیا ہے پھر اگاں آ کے نا میں گڈی چلا رہا تھا تے میرے کان نے چاہندا ہے ہولی دلی آخر ابو جی گھر دیاں دی جُتی نہیں لینی سی
گھر دی جُتی نہیں لینی سی یعنی کی مطلب اندازہ کر یار میں وٹو خاندان نال تعلق رکھنا چشتیاں دا مرید ہاں میرا بال 5 سال دا ہے تے خالی جُتی دا نام لینا نا بھی گھردیاں دی جُتی نہیں لینی اندر کہ بات کیڑی ہے لیکن اللہ تعالیٰ نے ویکھ چشتیاں دے اونا سٹاں تے بیاناں دا صدقہ بھی انہوں بہندہ اٹھدا میرے نال جاندا آندا اگے پیچھے تقریراں استاداں دی صحبت استاد صاحب بھی نال بڑی محبت کردے ہن انہیں اینا بھی گڈی چ نہ لینا گوارا نہیں کیتا بھی نال غیر بندہ بیٹھا ہے غیر درویش بیٹھا ہے تے میں گھردیاں دا نام لواں بھی گھردیاں دی جُتی نہیں لینی دس ہوں ایمانداری نال دس بھی میرے تے کاوڑ تے چڑھنی ہوں جدو میں آخا بھی میاں پیر تے وڈے وڈے تیار کر کے تے گل لیندے نے تے انہاں دا آخنا بٹو دا دماغ خراب ہو گیا تے پاگل ہو گیا ہے اینوں کسے پاگل خانے جا کے چنگا بھلا پجدا سردا ہے بال دا مستقبل خراب کردا پیا بالا اولاد دی زندگی تباہ کیتی جاندا ہے انہاں نوں ماری جاندا ہے اندر تاڑ تاڑ کے جلیا اگلے دن میں بس آخری تمہید دی گل کر کے میں کو تقریر شروع کرنا استاد صاحب دا خطاب میری بھی دعوت سی لاہور میں گیا اس ایک جملہ آپ نے بولے اللہ دی قسم میں چیخ نکل گئی آپ نے ایک جملہ بولے سنیا جی آپ فرمایا بڑا جی لیا 55 سال عمر ہو گئی بڑی زندگی جی لئیے ہون اللہ دی بارگاہ ہوئی عرض کرنے یا اللہ جی ہون موت لکھی ہے نا یا اللہ سونے دے چاہ ہون جیون دا شوق ہی کوئی نہیں رہا 55 سال جی لیا ہے یا اللہ جب تو سوال کریں گا تے تیری بارگاہ ہوئی عرض کرا گا یا اللہ جنہ کو تو چمڑی چ جان رکھی سی جنی میری چمڑی چ جان ہے سی میں تیرے دین تلایا اگو آخر میں نو فکر رہندا ہے آپ فرمایا کہ میں نو فکر رہندا ہے یا اللہ سونیا میری تو پوری ہوئی کھڑی ہے پتہ نہیں کیڑے ویلے آ جانی ہے فکر رہندا ہے بھی پچھوں میرے ٹبر دا کی بنے گا ایتھے مولویاں دی اولاد پھٹی پئی ہے پیراں دا ٹبر پھٹیا پیا مگروں پتہ نہیں کی ہویا پیا آستانیاں دے آستانے اجڑے پے نے پتہ نہیں کی مگروں بنیا پیا ماحول کیویں دا جگ کس طرح دا مگروں ملنا ہے یا اللہ سونیا میری طبیعت ہی کھڑی ہے مگرلیاں دا پتہ نہیں کی بننا ہے کدے کدے آخر دل وچ خیال ہوندا ہے بھی سارے ٹبر اکٹھا ہی اللہ لے جا تاکہ کٹھے ہی اگاں تیری بارگاہ چ حاضر ہو جائے او فکر ویکھ او سوچ ویکھ او انہاں دا درد ویکھ یہ حقیقت بھریاں گلاں انہاں کولوں اساں سنیاں اگوں تواڈے کول پھر ایتھے تواڈے کوڑ سلامت کی تھے کوڑ سلامت میں نے بیلی دس دے پیسن ایتھے بیلیاں سنے ہیں تو بیلی خونا کا یار گلاں سدیاں جنہ کو چر کردا رہے مولوی گلاں سدیاں کردا رہے تے انہاں دا حق وی انہاں گلاں دا بندا ہے معاشرے دی ضرورت ہے بھراؤ گل سنیا جی ذہن وچ رکھیا جے سانو کسے نال اللہ دی قسم پاویں سید پاویں پیر پاویں مولی پاویں سردار عوام بادشاہ آخر یار وٹو تیری تقریر سنی میں داڑھی شریف رکھ لیا اج تو بعد داڑھی نہیں بناؤں گی چاری بندہ اللہ دی قسم میریاں تقریراں گھر چلا کے آندا ہے آخر وٹو صاحب تیری تقریر گھر چل دی ہے تے ساڈے گھر والے نمازی بن گئے پردہ کا ٹوپی والا برقع کر لیا قسم وحدہ لا شریک دی یہ سختی ایڈی بھڑی ہوندی تے امت مصطفیٰ دی جڑی فصل بچدی نہ رہندی ہے یہ کدے نہ بچدی یہ بچی ہے تے صرف چند سختی دے الفاظ ہیں جنہ امت مصطفیٰ دی اس فصل کو بچایا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ میرا لال پاک بہاول شیر کلندر امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب سبحان اللہ اسا مجبوری نال کرنے اسا مجبوری نال کرنے تو اسا جلے سپرے وغیرہ کر دیو تو انہوں چھالے اٹھ دیں خارش ہوندی سارا کچھ ہوندہ ہے پھر بھی کر دیو تو انہوں پتہ ہے مجبوری اسا لوکاں دے تانے مہینے تک تھینے سارا کچھ کرنے اسا موڑ بھی بولنے سانوں پتہ ہے مجبوری
اس دور دی مجبوری ہے بھراوا، اس جگ دی مجبوری ہے، نہ بولیے اسا خود مجرم بننے ہاں بھراوا، اسا خود منبر تے بیٹھ نہیں سکتے جڑی تسا خدمت اتھوں میں نکلیا والا مینوں رونا آوندا ہے، اللہ دی قسم ہے میں آدھی اوقات ویکھاں گریوان جاگاں تے مینوں رونا آوندا ہے جدوں بابے ہاتھ چوم بال ہاتھ چوم مال ہے اتنا رنگ تے ساڈے رنگا کتا بندہ جڑا تھلے بہن دے قابل نہیں منبر تے بیٹھا ہوئے سانوں ڈب مرنا ہوندا ہے، شرم آوندی تسی نہیں جان دے رب پردے پاؤن والا ہے، اساں اپنے ضمیر نوں جاننے اساں کڈے کتے نفس دے مالک ہاں، سانوں پتہ ہے اساں جاننے ہاں ایتھے مالک ہے نا وہ دی بارگاہ چ ہوئی آنے یا اللہ جی ایتھے پائے نہیں اگا بھی پائی چھڈی چاہیے مہربانی چ کری جی ایتھے پردے پائے نہیں اگا بھی پا چھڈی اونچی بولو اللہ دا قرآن پڑھی ایویں نہیں ذرا اونچی بولیا جی سبحان اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر میرا پروردگار فرماؤندا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین شریک جل مجدو کریم نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اے حبیبا اے سونیا اساں ہر جہان واسطے رحمت بنا کے بھیجے اے تیرا تے میرا نبی سونے محبوب اللہ دے پیارے نبی ہر جہان واسطے رحمت بن کے آئے نے اے دنیا دا جہان بھی رحمتی قبر دا جہان بھی رحمتی میدان محشر بھی رحمت ہے ہر جہان واسطے تیرا تے میرا رسول رحمت بن کے آئے نے آنکھو گے مولوی صاحب ایس جہان دے اندر اسا کلمہ نبی دا پڑھے لیکن سکھ دا سا کوئی نہیں ایدروں کردے ایدروں منگہائیاں ایدروں لڑائی ایدروں جھگڑے ایدروں فساد ایدروں فلان ایدروں بے اولادی ایدروں اولادی نافرمانی ایدروں فلانا فلانا ہر دکھ سانوں پہ آئے نبی رحمت نے اسا رحمت للعالمین دے امتیاں پھر بھی سکون کوئی نہیں چین کوئی نہیں زندگی جیون دی چاس کوئی نہیں اے دروے خو سونیا زندگی جیون دی چاسے آندی ہے آج بھی رحمت للعالمین دی رحمت دا سایہ ہے آج بھی میرے نبی دی رحمت دا سایہ ہے لیکن کوئی آوے تھے صحیح محمد دے قرآن دے نظام والے پاسے کوئی میرے نبی دے دین دے نظام والے پاسے آوے تھے صحیح ادھر جاندہ ہی کوئی نہیں میرے نبی دا لباس رحمت ہے میرے نبی دی بولی رحمت ہے میرے نبی دے گھر دا ماحول رحمت ہے میرے نبی دا کھان پین دا طریقہ رحمت ہے میرے نبی پاک دی اولاد دی تربیت رحمت ہے میرے نبی دا نظام تعلیم تہذیب قانون رحمت ہے جدوں حضور دے نظام سارے تو نفرت ہے تو پھر رحمت کہہ دی رہ گئی اب بول دے نہیں میرے براؤ جدو سانو لباس تو نفرت ہے داڑھی تو نفرت ہے گھر دے ماحول تو نفرت ہے تعلیم مصطفیٰ تو نفرت ہے تہذیب مصطفیٰ تو نفرت ہے قانون مصطفیٰ تو نفرت ہے کاش مگر رحمت کی رہ گئی اپراوا گالتے سن اے میرے نبی دا نظام ہی تے رحمت سی جنوں جان کے دلان چو کٹ چھڑے ہے جان کے زندگی چو کٹ چھڑے ہے جان کے اپنے آپ تو دور کر چھڑے ہے نہیں ہے کہ پرانا رواج ہے پرانی رسم میں پرانا دین ہے پرانیاں چیزاں نے چھڑو مولوی صاحب کہڑے دور دیا گلا چھیر کے بہ گئے جے ہر سن میری جے میرے نبی دا نظام تے نو چنگا نہیں لگدا آقا دی تعلیم تہذیب میرے نبی دا نظام رحمت تینو چنگا نہیں لگدا تے پھر آستہ آستہ رب دے عذاب غضب قہر میوی منگیائی تے حکومتاں دے نظام دے دور دے شکل دے نال اتر دے رہے جے میرے نبی دی رحمت چاہنے پھر آج بھی وہ بوا کھلے جتھے بلال تے سلمان فارسی بیٹھا رہے ہیں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ
سلطان جاوید احمد بٹو چشتی صاحب سبحان اللہ سارے زندہ باد اچھی بزرگاں دا نعرہ مارے میرے نہیں اچھی بولو سبحان اللہ باج باج کے اچھی آواز نہ بولے یہ مطلب ہے پراوا گل سن میری یہ مطلب ہے ہویا بھی رحمت چو نکل کے پھر شکایت نہ کر رحمت چو نکل کے پھر شکایت نہ کر یا تا تو اے کہ میں پورا دین اپنائی بیٹھی ہوں پھر میری زندگی عذاب ہے کلی طور سے دین اپنائی بیٹھا پھر جینا جاگے چوکھا ہویا پہ زندگی عذاب بن گئی ہے وہ جلیت تو کی کرنی اسا آزمائی بیٹھے ہیں اسا آزمائی بیٹھے ہیں آج بھی رسول دی سادگی نو سینہ لال ہے لکھ لوکی مگیاں کرن لکھ لوکی عذاب توڑن لکھ جانو تے ظلم ظالم کرن حاکم بادشاہ جو مردی کیتی جان تو آج رسول دی سادگی نو سینہ نہ لال ہے آج بھی یہ دور تیرے آستے رحمت بن جانا ہے یہ جاگ تیرے آستے رحمت ہے لیکن ٹور صحیح جال صحیح حضور دے قدمین چاہ صحیح پھر ویخ رب سونا تیرے تے رحمت کی میں کردہ ہے میرے نبی دی بارگاہ چھ کمی کوئی نہیں کمی ساڑھے چھے آسان چھڑیا جان کے رسول دا بوا آئے حضور دا یار دی گل سناوان جنا حضور دا بوا ملیا سی کچھ بولیا جی گل شروع کریے جاگ دے بیٹھے ہو پچھلے ملیالے بھی ہاتھ چوکتے بولو ایک اور سبحان اللہ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری ہے عمل نال ساریاں گلاں ہوندیاں نہ بھراوا خالی دعوے تے پھوکے پھیرن نال کچھ نہیں لبدا ہوندا ایویں پھر جویں جھٹ دا جھٹ آپا چھڈ لینے ہاں ایویں جھٹ دا جھٹ لوکی بھی مان لیندے نے جویں آپا جھٹ دا جھٹ چھڈ لینے ہاں ایویں لوکی بھی جھٹ دا جھٹ مان لیندے نے جلے بندہ زندگی دین والی بناوندا ہے نا او تو رب سونا حقیقتاً اونوں رحمت دا سایہ عطا فرما دیندا ہے غیب دی مدد ہوندی غیب دی اللہ تعالی غیب دی طرفوں اس بندے دی مدد کردا رہندا ہے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ مکے تو ہجرت کر کے حضور دا نوکر آپ پہنچے سنا مگا اللہ کچھ بھی نہیں کوئی چیز نہیں سی حضور دے یار کچھ بھی بالکل حضور دی بارگاہ چاہتے بس چادر دے دو ٹکڑے تھنے ایک تیڑ بننے ہوئے تھے کتو بکل ماری تھی پیشوں سارا خاندان مکے چاچے دھکا مارے کٹ دیتا کوئی شے بھی نہیں حضور دی بارگاہ چ بیٹھے نہیں تے روئی جان دینا حضور فرمایا یارا تیرا نا کی حضور غریباں دے کی نا غریباں دے کی نا فرمایا دست صحیح تیرا نا کی حضور میرا نا عبدالعزا ہے آپ فرمایا تیرا نا عبدالعزا نہیں تیرا نا عبداللہ ہے کتھوں آئے ہیں حضور مکہ شریف چو کڑے خاندان فلانے میں کیویں آئے ہیں حضور جناب دے دردی نوکری دا پٹا پانا ریا نہیں گیا مکے چھ ایک بار دید کر بیٹھا سا ایک بار زیارت کر بیٹھا سا بس اس تو بعد ریا نہیں گیا مکے تو چھڑے ہیں ہر شہ اگلیاں جتی بھی لا لئیے کپڑے بھی گھر آلیاں لا لائے نے چاچے نے دھکا مارے ہیں وہ چکٹ دیتا ہے جناب دی بارگاہ چادر ہویاں کملی والے کلمہ پڑھا کے مسلمان کر لو در دی نوکری عطا فرما دے انہوں حضور دے صحابہ ظلبہ جدین آخ دے سن دون چادران آڑا اس صحابی رسول نو آخ دے سن دون چادران والا حضرت ظلبہ جدین عبداللہ نامی اور صحابہ بھی بڑے سن عبداللہ نام دے صحابہ اور بھی سن لیکن انہوں عبداللہ حضور پاک دے صحابہ ظلمہ جدین آخ دے سن دون چادرہ والا آقا انامدار مدنی تاجدار سبیل اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنہوں ظلمہ جدین حضور دے صحابہ آخ دے سن آقا دی بارگاہ چ بیٹھا رہنا حضور دی بارگاہ چ بیٹھے نے میری سرکار
سرکار فرمایا سنا یارا تیرا نام کیے لجپالا غریباں دے کی نہ ہونے نے میں مسکین ہوں عبدالعزا خدے نے آپ فرمایا نا عبدالعزا ساڑھے کول نہیں بیٹھ سکتا ساڑھی بارگاہ بین والے دا نا عبداللہ اللہ دا بندہ ہے عزا دا بندہ نہیں لات عزا مکے دے بڑے وڈے بت سن انہاں دے نال رکھیا سی فرمایا نا تیرا نا آج تو بعد عبداللہ ہے خبردار تو آج تو بعد عبدالعزا نہیں پکر اپنے آپ نو دسنا ادھر ویکھو سنیا حضور دی بارگاہ چ بیٹھے نے عرض کیتی لجپالا پھر کلمہ پڑھا دیو مسلمان کر لو سونے نبی فرمائے پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اس کلمے دے راز میں آرے نے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھ لا مسلمان ہو گئے حضور دے صحابہ دے نال صحابے صفہ دے نال صفہ دے چبوترے دے بے کہ نبی دا دین پڑھ دے رہیں دے سن نبی دی حدیث پڑھ دے رہیں دے سن رسول دا دین سکھ دے رہیں دے نے ایک دن سونے نبی فرمایا صحابہ جہاد دا ویلا ہو گیا ہے جنگ واسطے جانا ہے بلال اعلان کر دو مکے مدینے دے بازار دے اندر مدینے دیاں گلیاں دے اندر اعلان کر دیو اے صحابہ آ جاؤ تھوڑے سامان دی لوڑے مال دی لوڑے اولاد دی لوڑے آ جاؤ سواریاں دی لوڑے ہتھیاراں دی لوڑے سونے نبی دے یار آ رہے نے کوئی ادھروں سواری لے کے آ رہا ہے کوئی ہتھیار لے کے آ رہا ہے کوئی نبی دا یار اولاد لے کے آ رہا ہے آقا دی بارگاہ پیش کر رہے نے اے میرے نبی دے یار غریب الوطن حضرت عبداللہ پاک سونے نبی دی بارگاہ بیٹھے ہوئے نے آقا انعامدار دے یار کوئی کچھ لے کے آ رہا ہے کوئی کچھ لے کے آ رہا ہے آقا دے یار رو پے اکھاں وچ آنسو آ گئے سونے نبی نے انج مالا غل بسر دے نین پھیرے نے سونے نبی نے انج نین مبارک پھیرے نے فرمایا یار عبداللہ تینوں کی بنے ہیں سنانا یارا رونا کیوں ہے لجپالا رونا کیے سونیا ہر صحابی کچھ نہ کچھ لے کے آ رہا ہے کچھ نہ کچھ دے کے جا رہا ہے میں غریب نہ اولاد نہ مال نہ میرے کول ہتھیار نہ میرے کول جائیداد نہ میرے کول خیش قبیلہ نہ ملک وطن لجپالا میں غریب کول کچھ بھی نہیں کاش آج میرے کول مال ہوندا کاش آج میرے کول اولاد ہوندی کاش آج میرے کول خاندان برادری ہوندی آج میرے کول سواریاں ہتھیار ہوندے یار دے دین واسطے لے کے حاضر ہو جاندا آقا نے چپ کرایا فرمایا گھبرا نہیں اے عبداللہ ساری برادری تیری ہے مال بھی سارا تیرا ہے شہر مدینہ بھی تیرا ہے میں بھی تیرا بس عبداللہ تینوں ہور کی چاہیے
دس میرا یار تو اور کی چاہنا ہے جنہوں میں مل جاما جنہوں اللہ دا رسول مل جاوے دس اور کی چاہی رہی آپ سرکار نو چپ کرائے سونے نبی دی بارگاہ چرد کی تھی یا رسول اللہ سونیا پھر دعا چکرو آقا انعامدار نے فرمایا کامی دعا لاجپالا دعا کرو رب سونا وحدہ لا شریک آج ایسے میدان دے اندر آج ایسے میدان دے اندر شہادت والی موت دے دے وے ایسے میدان دے اندر شہید ہو جاواں دعا کر دے ہو حضور فرمایا جاؤ بیری دا چھلکا لے کے آؤ او بیری دی چھل لا کے لے آلے ہوں دیئے سرکار نے کر کے بن دیتیے بن کے گنڈ ماریے بازو دنال بن کے گنڈ ماریے اللہ دی بارگاہ چ دعا کی تھی پروردگارا سونے مالکا میرے یار عبداللہ دا خون کافران دی تلوار تے حرام کر دے میرے یار عبداللہ دا خون کافران دی تلوار تے حرام کر دے پھر رو پہنے عرض کیتی ہے کملی والے میں تے شہادت واسطے عرض کیتی ہے میں شہید ہو جاواں ٹکڑے ٹکڑے ہو جاواں کافران دے گھوڑیاں دے سبا تھلے میری لاش رول جاوے تیرے دین تو قربان ہو جاواں لاجپالا دعا تساں کیڑی فرما چھڈیے آپ نے فرمایا گھبرا نہیں عبداللہ ہوئے گا شہید لیکن تلوار نال نہیں بخار نال جا کے لڑدیاں بخار چڑھے تو خیمے چ لے آندا پے زیادہ طبیعت بگڑ گئی یار عرض کیتی سونیا تیرے واسطے دوائی نہ لے فرمایا نہ لے آیا جی نہ لے آیا جی میں تہاڈیاں دوائیاں نال فرق نہیں پینے کیوں عبداللہ سونے نبی جو کہ فرمایا سی بخار نال شہید ہونے تو میں بخار نال ہی شہید ہونے دوائی نہ لے آیا جی دوائیاں نال کوئی فرق نہیں پینے میں بخار نال ہی شہید ہونا ہے ادھر میرے حال توجہ کرو بخار نال ہی شہید ہونا ہے آقا دے یار لیٹے ہوئے نے خیمے دے اندر آئے انتظار ہو رہا ہے یار دے قدمہ تو کدو جان نشاور ہونی ہے سونے نبی تو قربان کدونے بخار دی حالت چی آقا دے یار شہید ہو گئے رات دا ویلہ خبر کھو دی جا رہی ہے حضرت ذوالفجادین دی ایسے عبداللہ پاک دی او جڑے وطن چھڑ کے آئے نے برادری چھڑ کے آئے نے خاندان چھڑ کے آئے نے یار بیلی چھڑ کے آئے نے سکا چاچا جنہیں پالیا پوسے جنہیں بکریاں چران دے سن ہر شہر چھوڑے آئے نے کوئی نہیں آگئے نے جنگل بیابان دے اندر سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی چ آمدینے شریف دے اندر حاضر ہوئے نے اے درویخو سونے آج رات پئیے قبر کھودی جا رہی ہے حضور دے یار دا لاشا لے آکے رکھیا ہے حضرت سیدنا بلال حبشی چانن کر کے کھڑے نے اس ذوالفجادین دی قبر کھودی جا رہی ہے لالٹین حضرت سیدنا بلال پاک دے ہاتھ دے اندر مثال سیدنا بلال پاک دے ہاتھ دے اندر اینج کر کے چانن کر کے کھڑے ہوئے نے قبر کھودی جا رہی ہے سونے نبی تشریف لے آئے آقا آ گئے فرمایا یارو ایک انہاں دی قبر ہے لاجپالا اے حضرت سیدنا عبداللہ پاک ذوالفجادین سرکار دی قبر ہے آپ نے فرمایا بیلیو اے بڑی دوروں آیا ہے بڑا کلا کارا سی برادری خاندان روندا سی ذرا باہر نکلے آجے اے دی قبر میں اپنے ہتھاں نال بڑھاواں گا جدا کوئی بھی نہیں سی جدا رشتہ دار بھی کوئی نہیں سی جدا یار بیلی بھی چھڑ گئے برادری وطن بھی چھوٹ گیا ہر شے پیچھے رہ گئی ہے آج سونے نبی خود
मसूद उतरे ने आप उतर के अपने युदुल्ला दे हत्थां दे नाल युदुल्ला दे हत्थां दे नाल युदुल्ला दे हत्थां दे नाल इंज सरकार युदुल्ला पाक दे हत्थां दे नाल मिट्टी पटदे ने पट के बाहर रखदे ने नाल अर्ज करदे ने अल्लाह परवरदिगारा मैं अब्दुल्ला ते राजी हो गया वां तू ही मेरे यार अब्दुल्ला ते राजी हो जा मैं अब्दुल्ला ते राजी हो गया वां तू ही मेरे यार अब्दुल्ला ते राजी हो जा ये दुआ मंग रहे ने सोने नबी हर दुआ हर दुख दे नाल ये दुआ मंगदे ने या अल्लाह मैं अपने यार ते राजी हो गया सैयदना अब्दुल्ला बिन मसूद खड़े सन नाल नबी दे यार सैयदना अब्दुल्ला बिन मसूद खड़े सन वो रोन लग पे ने आंसू जारी हो गए ने पूछया यारा तुसी क्यों रोंदे जे यारा सवाल कीता अब्दुल्ला बिन मसूद तुसी क्यों रोंदे जे फरमाया यारो हसरत आंसू आ रहे ने हसरत दा रोना आ गया है वजह की राज की फरमाया यारो रोन इस वजह नाल आ रहा है काश दी जगह ते लाश मेरी हुंदी एदी जगह ते लाश मेरी हुंदी मदनी मेरे वास्ते दुआवां कर दे या अल्लाह मैं अब्दुल्ला बिन मसूद ते राजी हो गया तू मेरे यार ते राजी हो जा सुभान अल्लाह नारा तकबीर नारा रिसालत नारा तहकीक नारा गौसिया अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद नारा मेरा लाल पाक बहावल शेर कलंदर किसे खूब आख्या लगियां तोड़नी भई जांदा लजपा पढ़िया जे खुद नहीं होंदा लगियां तोड़नी भई जांदा लजपाल नबी लगियां तोड़नी भई पाल नबी मंदियां गल लाई जांदा लजपाल नबी अल्लाह दित्तियां शाला वे गुंगियां नूं देवे ज़बाना पत्थरां नूं कलमे पढ़ाई जांदा नबी पत्थरां नूं कलमे पढ़ाई जांदा लजपाल नबी लगियां तोड़नी भाई जांदा लजपाल नबी लगियां तोड़नी भाई जांदा चन टुट के जुड़ जावे दोबारा ओदी उंगली दा जे होवे इशारा चन टुट के जुड़ जावे दोबारा बिना गिटकों खजूरां गाई जे सारे जिन्हें पढ़े बिना गिटकों खजूरां बिना गिटकों खजूरां गाई जांदा लजपाल नबी सुभान अल्लाह नारा तकबीर नारा रिसालत नारा तहकीक नारा गौसिया नारा मोहम्मद
فرید میرا لال پاک بہاول شیر قلندر امام الغیرت حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب پیر و مرشد حضور قبلہ خواجہ شفیع محمد لجپال سبحان اللہ جو ہے سارے سنگیاں دی اچھی بولو سبحان اللہ ایدر ویک سونیا حضور صلی اللہ تعالی علیہ وسلم جے یار نے لائیے ہمیں کچھ بھی نہیں سی مگر کھنڈ مگر کلا ہی آ گیا سی مکے دے وچوں سونے نبی نے خود خبر بنائیے بنا کے یار نو اتارے آئے مٹی کھٹ دیا ہر بوک دے نال سونا نبی دعا کر دے رہے یا اللہ سونیا میں عبداللہ تیرا دی ہو گیا تمہیں میرے یار عبداللہ تیرا دی ہو جا میں دے تیرا دی ہو گیا تمہیں میرے یار تیرا دی ہو جا ہر بوک دے نال دعا مانگ رہے نہیں جنہیں سیدنا عبداللہ بن مسعود ورگے جیل صحابہ چوں بڑے لاڈلے صحابی سن وہ جنہیں حسرت کر رہے نہیں کاش انہاں دی جگہ تے میری لاش ہوندی کاش انہاں دی جگہ تے میں ہوندا میں لیٹیا ہوندا سونے نبی میرے واسطے دعا کر دے ہوندے مقدر نصیب آج بھی اللہ دی قسم چمک پیندے نے جے سونے دی سچی غلامی ہوے بے شک سبحان اللہ لاؤں دا ول سکھ لوے نا توجہ حضور دے نال لاؤن دا بندہ ول سکھ لوے نا تے سونا نبی نبھاؤن دا ول جاندا ہے یہ پکی گل جے لان دا ول آ جاوے رسول اللہ دے نال سونا نبی نبھاونیاں جاندا ہے اونوں سارا والے میں کیویں نبھانی ہے جے تانوں یقین نہیں ہوگا چل میرے نال پنڈی دا ملکہ دا پتر آج بھی غازی ممتاز قادری دستے مولوی داسے نانو جے سونے نال سچی لگی ہوئے خالی گلاں باتاں نال نہیں خالی پلو نال نہیں خالی بھوکے ناریاں نال نہیں خالی جھوٹیاں دعویاں نال نہیں سچی لگی ہوئے سونے نبی دے نال تو خود رسول اڈیالہ جیل وچ ملن واسطے آ جاتے ہیں سبحان اللہ آج بھی نبی آج بھی حضور آ جاتے نبی پاک پاکستان بولیا کوئی نہیں تسی ویکھیا نہیں بابا فرید ورگے توجہ بابا فرید ورگے ہن ساڈے آنگوں بھاویں جلوس نہیں کڈے ساڈے آنگوں باہر نکل کے نعرے نہیں مارے ساڈے آنگوں انہاں نہیں چونے سٹے ساڈے آنگوں بھاویں انہاں نہیں کوئی کیتا شغل میلہ جڑا آپا کرنے 12 ربیع الاول نہیں کیتا تن من دھن خاندان پورا ٹبر دا ٹبر رسول دے دین تے لایا ہے بابا فرید نو خود رسول اللہ چوں یارہ سمیت ملن پاک پتن شریف آئے خود بابا فرید نو ملن آستے اے جڑا بہشتی دروازہ وینا ہے نا بہشتی دروازہ یہ ہوئی دروازہ ہے جنہیں وچوں خود رسول اللہ دنال چارے یار فرید و دین نو ملن آئے نہیں یہ دا مطلب ہے جی اتو لگی ہوئے پھر مدار کی پورا ملک بھی سجا دے وہ سونا نبی نہیں ہوگا جی اندروں لگی ہوئے پھر کھوچ بھی بندہ لٹکیا ہوئے تو رسول کھوچ بھی ملن آ جاندے نے سبحان اللہ بے شک رسول اتھے بھی ملن آ جاندے نے جے لگی ہوئے سچی اندروں پھر اندروں آکے میں نے کہا کہ چشتی صاحب ہر ایک نہ نظر رکھے کرو وانو کی پتہ بندہ اتو کی ہے تے وچوں کی ہے وانو کی پتہ ہے میں کہا براوا سانو تے ہوئی نہیں گیا ہوندہ جو اتو کھوتی ہوئے تے وچوں میں کھوتی ہوندی اتو ماج ہوئے تے وچوں میں ماج ہوندی ہے پتہ نہیں ان بھاڑے علاقے دے کیویں دے نے جڑے اتو کھوتی ہوندے نے دودھ ماج دا دیندے ہوڑے نے ساڈے مرے تے اتو بھی کھوتی تے وچوں بھی کھوتی جڑی اتو ماجے وچوں بھی ماجے
بولو بے شک سبحان اللہ گل کہ نہیں میں آخیا داویاں نال نہیں بھوکے پھیرا نال نہیں نبی دی غلامی حضور دے در دی گدائی کردار بنائے تو دعوی نہ کر نعرہ نہ مار بینر نہ لا اشتہار نہ چھپا خالی اپنا رہن سہن بول چال تعلیم و تمدن گھر بار شادی بیاہ سارا میرے نبی بنا لے جدو مکمل کردار رسول اللہ سی وہ تو آکھی میں گناہگار میں مجرم میں ظالم میں فاسق فاجر تو آکھی میں گندا آدر و دیوار شجر و حجر نباتات جمادات ذات زمینات سات اسمانہ کرگے فرید نبی دا نوکارے سبحان اللہ نعرہ تکبیر بول میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید نمیرہ نال پاک بہاول شیر سبحان اللہ ساڑھا منشور کی پتہ ہی ساڑھا منشور ڈرامے والا دین نہیں آسانیاں جنہ کو ہوئے سچا دین ہوئے ادھر سنے اور پتہ نہیں اتھے میں کہتا سیا کہ نہیں ادھر ویخ ملتانی پری ملتان 12 ربیع الاول میاں صاحب 12 ربیع الاول ملتان دے بازار دے وچ 13-14 میرا خیال ہے بیان سے ملتان شریف میں نے ویڈیو دیتی بیلی کلپ دیتا ہے 12 ربیع الاول شریف نو جدو جلوس کڑیا گیا ہے انتہائی حسین و جمیل خوبصورت لڑکی ننگے وال وہ تو پوشاک پریاں والی پلہا کے ہاتھ چتارے والی سوٹی پھڑا کے ان پر وغیرہ لا کے ان اچھا بھا کے جلوس دے وچ بازار دے وچ نمائش کرائی گئی ہے سارا جگ سیلفیاں بنانا والا سی منڈے ٹھرک بھورن والے سن پورے بازار چ پری دکھائی گئی ہے تو لکھیا سی ملتانی بازاراں دے اندر فہارے جڑے بنے ہوندے نے انہاں دے اوتے نوجوان کڑیاں تے نوجوان منڈے جوڑیاں دے جوڑے لگے ہوندے نے اس 12 ربیع الاول شریف نو میں گزریا رات دا ویلا سی جلوس بھی سی نال منڈے کڑیاں بھی سن پورے سجا دجا کے تے کئی کڑیاں اتوں پہ سٹدیاں سن سیب چاولاں دے شاپر بسکٹ ٹافیاں پاپڑ تھلو منڈے بھاج بھاج کے جھپدے سن کدھرے برکت والا ہاتھ لگیا سانو بھی لب جاوے سانو بھی برکت 12 ربیع الاول دی لب جاوے سانو بھی کچھ دل وچ نور آ جاوے کوئی رحمت ہوے سینہ روشن ہو جاوے منڈے بھاج بھاج تے لبدے سن چلو کسی دا ہاتھ لگیا ہوے تے سانو بھی مل جاوے لاکھ دی لعنت ایڈا بغیرت دین مذہب ساڈا نہیں ساڈا غیرت والا نبی ہے آندیاں سونے نبی دے میلاد نے کیسر و کسرا کافراں سرداراں چودھریاں بادشاہاں دے محلاں دے کگرے ڈیگے سن انہاں دے محلاں دیاں کٹھاں پاڑیاں سن میرے نبی دے میلاد نے آندیاں ہی دسیا ہے واللہ کیوں پوری روئے زمین تو میں کفر دا نظام مکان آیا تے قرآن دا نظام چلان آیا سبحان اللہ
हाजी ख्वाजा कुतुब फरीद उलमाए हक अहले सुन्नत हो सकता किसी आशिक को पीड़ पै जाए किसी आशिक को होए तो ठरकी आशिक जेड़े 12 रबीउल अव्वल ਨੂੰ ਬਾਜ਼ਰੀਆਂ ਕੱਢ ਕੇ ਤਈ ਬਜਾਈ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਸ਼ੀਆ ਨੇ 10 ਦਿਨ ਚੁੱਕੇ ਸਨ ਮੁਹਰਮਾਂ ਦੇ ਇਵੇਂ ਸਾਡੇ ਕੰਜਰਾਂ ਨੇ ਚੁੱਕ ਲੈਣ 10 ਦਿਨ ਮੁਹਰਮਾਂ ਦੇ ਆ ਰਬੀਉਲ ਅव्वल 12 ਦਿਨ ਇਹਨਾਂ ਚੁੱਕ ਲੈਣ मैं ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਰਸਮੀ ਮਿਲਾਦ ਨਹੀਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਝੰਡੀ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਕਦਾ ਲਾਈਟਾਂ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਕਦਾ ਚੂਨੇ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਕਦਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਮਿਲਾਦ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਕਦਾ ਕਰ ਲੇਕਿਨ ਮਿਲਾਦ ਵਾਲੇ ਦਾ ਰਾਹ ਵੀ ਤਾਂ ਫੜ मिलाद वाले दी दुश्मनी होवे ते खाली रन्ना नु बाहर लेके एक पासे इधर वे आ वीडियो चलदी भी नेट ते एक पासे कुड़ियां दी कतार है नौजवान कुड़ियां एक पासे कुड़ियां दी कतार है ते एक पासे मुंडियां दी कतार है हाथ च झंडे फड़ा के तो मूवी ते जना फड़ा के ते सटिया गया आमद मुस्तफा मरहबा मरहबा ये तुहानू साडा नबी एडा ही माल अल्लाह अस्तगफिरुल्लाह तौबा नाउज़ बिल्लाह मिन ज़ालिक बस याद चा करो क्यों नबी दे दीन दा मजाक बनाया जे साडा दीन आंदा है सैयदा अम्मा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा आप सरकार जांदियां सन सोने नबी दे रोज़े पे हजूर दे हुजरे दे अंदर बगैर चेहरे दे पर्दे तो फिर जदों सैयदना सदीक अकबर दफन होए फिर भी बगैर चेहरे दे पर्दे तो जांदियां सन जदों सैयदना फारूक आज़म आए आप दफन होए अम्मा आयशा पाक ने इन चेहरे में से पर्दा पा लेना पर्दा पा के जाना लोग की अम्मा जी खैर तुसी चेहरे का पर्दा करके जानिया जे जदों बीबियां पूछया अम्मा आयशा पाक फरमांदियां ने पहले मेरे शोहर सन मेरे नबी सन फिर मेरे वालिदे गिरामी आए ने हुण सैयदना उमर पाक आए ने मैनू उमर दी कबर तू हया आउंदी है नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया हजरत अल्लामा मौलाना मुफ्ती मोहम्मद फजल अहमद चिश्ती साहब पीर मुर्शिद ख्वाजा मोहम्मद शफी चिश्ती लाजपात फरमांदियां सन मैनू उमर पाक दी कबर तो हया आउंदी है मैं तां चेहरे दा पर्दा करके जानी है साडी मां तो कबरां तो भी हया करदी ये साडे नबी दा मिलाद को नहीं जानदियां सन कि हुजूर दा मिलाद नबी दा 12 रबीउल अव्वल है सानू किहड़े पर्दे दी लोड़ है आ इत्थे हुण मस्जिद विच आ बेलियां नू विखाया मैं चंगी भली रन जुबान खूबसूरत सिर तो लैते पैरों तक सजी हुई जिवें अपना जलसा छोटा है अपना जलसा छोटा है एडे वड्डे जलसे च खलो के तकरीर पे करदी मिलादुन नबी दे उत्ते सलाम पे पढ़दी नात पे पढ़दी उत्ते मुल्ला ते पीर खलोते जिवें शहद ते मक्खियां खड़ी होई बोलदे नहीं तुसी बोलदे नहीं हक दी गल उत्ते बोलो मरो तुहानू मौलवियों तो जान पे छुटदी होर तुहानू की जाएगी मौलवी दी दाढ़ी होंदी है पग होंदी है वधू करके इत्थे आके बह जांदा ना मेकअप ना सुर्खी ना पाउडर ना लिश्क पिश्क ना होंदे ते कोई जनाब सितारे ना होंदे ते कोई चमका ना होंदे ते कोई लानी ना देनी जान छुट्टी मौलवियों तो तुहाडी हौली हौली आउंदा पिया रिवाज हां जी मौजा ही मौजा जलसे वड्डे होने बोलो पर बाबा वारिस शाह फरमाउंदा है तेरी शबील बड़ा बाबा वारिस शाह ऊंची से बोलो सुभान मैं बीमार हां मैनू लगदा तुसां मेरे तो पहलों टीका लवा के आई ऊंची से बोलो सुभान अल्लाह आप फरमाते हैं तेरी शबील तौर लगा उठ गई जहां तो मेहर मियां थिया मापिया तो मोहब्बत मंगली रन्ना मरदा तो गईया नी रन दा पुत्र
دلیر بنیا گلاں پرے وچ کر گئی ڈیر میاں وارث شاہ دو رنی گدڑاں دے نیوی پا کے لنگ دے شیر میاں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر سبحان اللہ بیش نہ چھٹی کو ایک تو گلا باز دی آخری چاہیے بابو سیدھی سیدھی آواز چھوڑو اچھی بولو سبحان اللہ توجہ ہے سارے سجنہ دی مطلب ہویا ڈرامے بازی ہے سن دین نو مذاق بنایا ہے خود مذاق بنائی کھڑے ہیں خود دین مصطفیٰ ایمانداری نال تواڈے چ کوئی بندہ بیٹھا جڑا فتوی جٹ بندہ جٹ بندہ فتوی دے سکدا ہوئے کہ مجمع سارا مرداں دا ہوئے تو اتنے بھی مرد بیٹھے ہون تے بی بی نوجوان خوبصورت لڑکی لے آ کے میک اپ کرا کے اودے کول نعتاں پڑھائیاں بندہ دے سکدا فتوی اسے کو دعا لایا نا ہیں تے جڑے اتنے مولوی بیٹھے نے جڑے پیر صاحب نال کھڑے نے اچھا سچی گل کری بالکل گل صحیح ہے بالکل صحیح ہے سچی گل کری ہوں یہ جڑا مجمع ہے یہ جڑے پیر نے یا جڑے اتنے جناب کھڑے نعت خان یا مقرر صدارت والے خطابت والے نقابت والے پورا مجمع اینا کولو جو جا کے اینا کنجراں کولو جو بندہ جا کے پوچھے بھی چشتی کہے نے تو انہیں تو آخنا کافر نے سچی گل کری آخنا کہ نہیں جدو تسی انہاں کو جا کے پوچھو گے کہ میاں آپ بہن تے تے اس پڑھائی کھڑے جے یہ چشتی تے نے تو منع کر دے نے چشتی ہیں کون انہاں آکھنا نویں نکلا ہے کتنے یہ ہے نہیں کافر یہ ہے نہیں مرتد یہ ہے نہیں واجب القتل یہ تو یہ دین دی تعریف کر دینا اور گل کوئی نہیں لبدی گالا کر دینا اچھا کجرا یہ دس بھی تینوں میں کتب آکھاں تینوں میں آکھاں غوث کھڑا ہے تینوں میں آکھاں شاہ صاحب کھڑے نا میں آکھاں گا ٹھرکی ہے کنجر ہے بغیرت ہے دلہ ہے بڑوا ہے خندیر ہے پیر نہیں پیر ہے ساڈا بابا فرید جڑا جیندیاں تے جیندیاں رہ گئیاں جڑا قبراں پردے کرا کے رکھی بیٹھائی رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید سبحان اللہ کاوڑ انہاں نوں لگدی پیونی ہے جنہاں دے پیر کام کر دین جنہاں دے مولوی کام کر دین آ 12 ربیع الاول دی محفل ہوندی نا ساڈے تے جلسے تے محفلاں لوکی لگدا مسیت تے گھر وچ رکھن تے چکنات وغیرہ تے پردہ کرا کے تے بیبیاں پرا تے بندے ودا کئی جگہ دے اوتے یقین کر سنن نوں آیا ہے وچ بیبیاں وی اکٹھیاں تے مرد وی اکٹھے تے مولوی وی اکٹھے تے پیر وی اکٹھے تے 12 ربیع الاول دی محفل ہو رہی ہے پوری چاس ہے ہولی بولو ماشاءاللہ ٹور گیا ہوا ہے ہر رب تھانوں لے جائے مدینے شریف اچھی بولو سچی گل کر رہا ہے رسول دا دین اجازت دیندا ہے نبی دی شریعت قرآن اجازت دیندا ہے ویکھ کے نہ قوم حضور دے دین نو بگاڑیا کھڑیا نبی دی عزت نو چھالیا کھڑیا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار رضی اللہ تعالیٰ عنہ حضرت بی بی فاطمہ پاک آپ دی قمید مبارک کپڑا شریف پرانا ہو جاتا سی ٹاکیاں لاندیاں رہندیاں سن چادر شریف پرانی ہو جاتی سی آپ ٹاکیاں لاندیاں رہندیاں سن پھر جدوں لا لا کے ٹاکیاں اینا پرانا کپڑا ہو جانا جڑا استعمال کسے بھی استعمال دے اندر نہیں سی آندا آپ پھر کی کر دیاں سن اس کپڑے نوں لے کے جلا دینا جلا کے پھر دی راکھ دی سوا لے کے مٹی دے اندر نپ دینی مٹی دے اندر دفن کر دینی تاکہ کسے غیر دی نظر سوا تے بھی نہ پہ جاوے
دس میں سجنا حضور دی محفل وچ بیٹھا ہے جے ماں انج دی سی ایڈے حیات شرم تے پردے والی سی پھر پتر بھی حسن تے حسین جمیا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب پیر مرشد خواجہ محمد شفیع چشتی لجپا جے اگر سجنا پیٹی سواری ہوئے مینا ملار والی ہوئے شاپنگ سینٹر والی ہوئے پی سی او ڈیو والی ہوئے دفتر ہاکی کھیڈن والی تھے اگے پیچھے جا کے چھکے لاؤن والی ہوئے پھر کدی بھی اللہ دا بندہ رب دا بندہ غیرت والا نہیں جم سکدی ایدی گودی دے اندر کدھر عمران خان ہے کدھر فنکار جمنا ہے کدھر گلوکار جمنا ہے کدھر جناب بدماش شور ڈاکو راشی سریلا تے جم سکدی ہے کبھی رب دا بندہ نہیں جم سکدی رب دا بندہ جمنا ہستے مانو وہ بازاروں تے پیٹی سواری نہیں اینو خاتون جنت دی کنیر بن کے رہنا پینا ہے سبحان اللہ تکوڑی پیو سی پر میں پتہ کی کیتا ہے پہلے میں کام شروع کیتا ہے تھوڑا جا تقریر آنا میرے کو نہیں چلیا گیا میں کہا چلو جاندے چور دی پاکی صحیح جاندی جاندی میری چلو چار گلہ تو غیرت تاریاں ہو جان باقی اصل مقصد ہے ہوئی ہے تقریر نہیں ہوندی تھی نہ ہوئے چلو کام از کام غیرت دیاں گلہ جڑیاں کرنیاں سرنے چوہ تے پوریاں ہو جان ذرا اچھی بولو سبحان اللہ میں گل نہیں کردا پہ گل میں نہیں کردا پہ تو شاہ ایک پشت پیشہ جان دے رہا ایک نسل پیشہ جان دے رہا بس اپنے دادے دے پیو نو ویکھ لو یا پیو دے پیو نو ویکھ لو دادے نو اے جڑیاں میں گلاں کردا پہ نا سٹیج تے بیٹھ کے اے تھلے بھوئے تے بیٹھ کے ساڈے پیو دادے کردے ہیں چولہے تے بیٹھ کے کردے سن منجی تے بیٹھ کے کردے سن چبوترے تے بیٹھ کے کردے سن بیٹھک تے ڈیرے تے بیٹھ کے کردے سن باہر چوکے تے بیٹھ کے کردے سن پٹھے وڑ دیا پٹ تے بے کے کر دے سن جیڑیاں گلاں میں پیا کرنا اے ساڈے گھر دے وڈے پیو دادے ہن تائیں کر دے آئے نے ہن کنجر مولوی نہیں کر دے پیر نہیں کر دے نہیں کر دے کیا کہ فیض نہیں مل رہی یہ کہ جاگروس پیسی انہاں کا سدنا کوئی نہیں انہاں کا بلاونا کوئی نہیں ساڈے مرید روز گیا سی ساڑیاں چونگاں خراب ہوتا فلانا ہوتا ہزاراں آگو مینے تانے میاں تو زیادہ سیدھا سیدھا کامر کو تو کدھے نہ کی لگے کیوں ہمیں لوگوں کے سامنے برا پڑا یہ لوگ کے عمل نہیں کر دیتے نہ کرنا ہے نہ مولوی صاحب تو کہا تھا یہ چردہ بیان پر کرنا تو کنے کو بدل ہے کنے کو بدل سے کر لے سن دے سارے نے عمل کو نہیں کرتا کہیں ہوں جتے نے برا کر دینے بالا گالا کر دینے فلانا کر دینے پرچہ کرا دینے یہ کر دینے وہ کر دینے تینوں کی شیر پیڑ لگے یہ شیر پیڑ نہیں لینی تے لکھ دی لانا تے لے جا نبی دے ممبر تو شیر پیڑ نہیں لینی دشمنی نہیں لینی گالا نہیں جلنیاں نہیں لوکاں نے تا کھلے کمینے تو رسول دے ممبر دا کھوج نہیں لگ رہا ہے یہ اور رسول دا ممبر ہے جتھے پتھر بھی کھانے پہنے دار ارقم دے اندر خود رسول اللہ بکھے رہنے پورے ٹبر نے نبی پاک دے گھر والے سمیت پورے گھر والے پتھر کھا کے دار ارقم دی قید کٹیے قید لے جا بادرہ رسول دے ممبر تو لے جا کمینے تو نہیں بہ سکتا نبی دے ممبر تو بیسی جیڑا آکھے میں ٹوٹے چکروں میں نبی دی گل کرن ہٹ دیو میں نو جیلے ساڑھ کے میں کرا رسول اتیا لے جا تھلے میرا تھیا کھالی نو آنا تو آنا تے پیسے وٹنے تے رات لاؤنی لے جا تھلے نبی دے ممبر تے نہ بوی او بوے جڑا آکھے مارو میں رسول دا حکا دے سبحان اللہ جڑیاں گلاں میں کیتیاں نے سارا جگ کردے آندے نے سارے خود سانو آندے میری خود برادری آندے
ایک دن تو بے موت مارے جانے تینو کسے چکن بھی کوئی آئے سبحان اللہ تو اللہ دے بندے مار جانے کدھر جے موت رسول دے دین چ لکھی تے قسم اللہ دی 10 جیڑے بندے بغیرت بن کرے تے کوئی نہیں مردے انہاں مولوی موت کوئی نہیں ہوندی جیڑے پیر دین دا سودا کر کے دنیا تے رہندے کوئی نہیں مردے آجا پتر اڑا تیرے شاہ پر میں دینا آجا یہ تھوڑی تا خون دا پتہ لگتا ہے اکیڑا ہے تیرے شاہ پر لے میں اڑا عورت تین میں شاہ پر دینا یہ اتری قوم ہے انہوں شاہ پر دی پئی ہوئی ساری زندگی شاہ پر سے ہو کے رہ جائے کچھ بولو خون دا میں پتہ لگ جاتا ہے ہونے تھے نہیں آتا چشتی دی 60 بجی ہوئے دوبارہ آوے تب ہونا کچھ بولو شاپر پہ مانگتا سی شاپر دے اوپر میں لئی لے کے کچھ بولو بابا ہونے تو گال آوے تا آنکھی کچھ بولو ایدر میں سونیا آخری گل تو سیتے نہیں تھکے پہنے ہنکا جا گڑا ہویا پہ وہ سیانے آنے نے بچجے رومن نال چوپ چنگی کی خیال ہے ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے تھکے پہنے اچھا سارے تھکے پہنے یار عجیب گل ہے میں پتہ نہیں کدھا نہ لگا کھانا کچھ سے بولو سارے بھی میرا سبحان اللہ جڑے تھکے نہیں وہ ہاتھ چکتے بولو سبحان اللہ رب اس ہاتھ نو کدی بیماری نہ لاوے جڑا ہاتھ میرے رب دے نام تے بلند ہوے سبحان اللہ ادھر ویکھ سونیا سونے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا دین غیرت والا حیا والا پردے والا رب دے خوف والا ڈر والا میرے نبی دا دین ہے اگر یہ چیزاں ہیں تے نبی دا ملاد منا سونے نبی دے نعرے مار آقا دے جھنڈے لا نبی دی لائٹنگ لا رسول دے کھیلے لا ہر بار سجا بار نعرے لا گھر نعرے لا سونا قبول کر لئی جے دین نہیں شریعت نہیں پردہ نہیں غیرت نہیں حیا نہیں نماز نہیں داڑھی نہیں رسول دے دین دی دشمنی ہے ہر ویلے نبی پاک دے دین دی دشمنی دے منصوبے نال پھر سمجھ لے تیری مثالوں ہی ہے تیری مثالوں میں ہے کہ تھانے دے بوئے کے بھی لیٹنگ لگی کھلی سی میں پوچھے یار یہ لیٹنگ یہ جھڑیاں کیوں لگیاں نے آکھے اسی نبی دا ملاد منانے تھانے دے بوئے کے بھی لیٹنگ ہوئی کھلی میں پوچھا اچھا یار یہ لائی کیوں نہیں آکے ملاد منانے ہیں تو میں کہ جڑا حوالہ تے مولوی تاڑی بیٹھے جے وہ کی پہ کردہ سکے وہ بھی ملاد پڑھتا پہ بولو بولو میں پوچھا جا ملاد دے بوئے دے کہ جڑا لائٹنگ ہے کہ بھی نبی دے ملاد دی مگر جڑا اندر مولوی صاحب بیٹھے نا وہ بھی ملاد پہ پڑھتا سکے میں کہ میں یہ سمجھ نہیں ہوں بھی ملاد پڑھنا لے تے پرچا آپ اسی ملاد منانے پہ یہ دا مطلب یہ ہویا بھی جیڑا تسی مناؤں دے جے اسی نہیں مناؤں دے جیڑا تسی مناؤں دے جے اسی ہوں دے قائل ہی نہیں ملاد آلہ نبی آنا ہے چور دے ہاتھ کٹو یہ آنا ہے پرچا کٹو ملاد والا نبی آنا ہے قتل نہ بدلا قتل شرابی نو کھوڑے مارو زانی نو سنسار کرو یہ اللہ دا قرآن ہے میرے نبی دا دین ہے یہ ہوئی سونا ملاد والا نبی لے کے آئے ان ملاد مناؤنا تے نعرے لاؤنا آندہ اے نہیں چلدا چلاوانگا تے مر جاسا آخر ملک کی میں چل سی ملک کی میں چل سی میں کہ جی میں عمر پاک نے ادھی دنیا چلائیے جی میں سیدنا فاروق اعظم چلائیے سیدنا صدیق اکبر چلائیے عثمان غنی چلائیے سیدنا مولا علی چلائیے امام حسن
حسن حسین سے سیدنا امیر معاویہ پاک چلائیے یہ ہمیں چل سکتا آخر نہیں ساڈے ملک وچ نہیں چل سکتا جدوں تواڈے ملک وچ نبی دا قانون نہیں چل سکتا تے نبی دا میلاد کیوں تھانے تے کوئی یہ دا مطلب ہے تسی لوکاں نوں دھوکا دینا چاہیے اچھا خالی دنیا نو نہیں آتے اچھا نے میاں سونے نبی دا میلاد وہی مناوے حاکم بادشاہ اسمبلی تھانہ کچہری جدوں رسول دے دین والی ہوے پھر اس وقت نعرہ مارے میلاد مناوے جھنڈی لے جنگلاوے سونا بھی راضی ہے سونے دا خدا بھی راضی ہے جدوں نبی دے میلاد آکی کوئی نبی دی آمد دا مقصد ہی کوئی نہیں پھر کوڑا میلاد کیوں کرنا کیوں مارنا واقع میں میاں نہیں اسے کر دے جدو اسے نبی دے قانون نہیں مندے تعلیم نہیں مندے حضور دی آمد دے نظام نہیں مندے تو پھر پھوکا نعرہ کہو تے ابو لہب بھی پھر بھی جا جب شرع وہ ابو لہب بھتیجا سمجھ کے اپنی لونڈی نو آکھیا جا تینوں آزادی جنہیں آ کے خوشخبری دیتی تیرے گھر بھتیجا ہویا رب نے بھتیجا دیتا ابو لہب کہنے لگا جا تینوں آزاد کیتا چھڑیا کافر سی آزاد کر دیتا لیکن جلے حضور نے فرمایا میں نبی ہوں میں نماز لے کے آیا میں قرآن لے کے آیا میں حرام حلال شریعت لے کے آیا دسن آیا حرام حلال دے مسئلے اس وقت ابو لہب آکھیا میں نہیں مانتا کافر ہو کے مرے کہ نہیں جہنم سردا پہ جہنم وہ جڑی انگل نال بی بی پاک نو آزاد کیتا سی بعد وچ حضور دا کلمہ پڑھ گئی چھڈیا سی بی بی نو آزاد کیتا سی اس انگل دے وچوں سوار شریف نو کوئی میٹھی شے دتی جاندی ہے جدے نال او دے عذاب دا کچھ سختی جڑی ہے اونوں گھٹ محسوس ہوندی تکلیف گھٹ جاندی میلاد نہیں بھی منائے یعنی حضور دی آمد نبی دے میلاد مولد تو بنے نا میلاد مولد تو بنے تے مولد دا معنی ہوندا جمنا حضور دے جمنے نو ابو لہب بھی منے لیکن جلے کیتا سو انکار نبی دے دین دا شریعت دا احکام دا اس وقت کافر ہو گیا ہے جہنم سردا پہ ہے پتہ لگتا ہے خالی نبی دی آمد دا نعرہ مار لینا کمال نہیں نبی دے پورے دین نو مننا کمال ہے ہاں اے رسول دا میلاد ہے میرے نبی دا دین ہے اگر ادھر تو نفرت ہے پراوا پھر ایویں پھوکے پیر ایویں عشق دیاں آگاں نہ لئی رکھیاں کر عشق دیاں آگاں ساتھوں لائیاں نہیں جہاں دیاں لگ جان تاکہ پھر بجائیاں بھی نہیں جان یہ تو ان خیر بیبیاں پڑھ دیاں پھر دینا ملاداں بندے کو نہیں پڑھ دیاں بیبیاں پڑھ دیاں تھوڑے علاقے بیبیاں دے ملاداں دا رواج کوئی نہیں این ماڈل نکل پیا رواج نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری میرا لال پاک بہاول شیر قلندر ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی سیاست معاویہ زندہ باد سیاست معاویہ سبحان اللہ اچھی سے بولو سبحان اللہ بلیاں دیا فرمائشہ میں ساریاں چساں کراواں بس طبیعت ایویں سی گولیاں ٹیکے وغیرہ دی وجہ نال خشک اتنی گرمی اندر ہو گئی میں زور لانا پھر آواز پھٹ جانا تا کر کے یہ فرمائشاں تیرے تواڈیاں جہیاں نے وہ ادھار رہی ہیں ایتھے بھائی ارشد صاحب دے کی انہاں دا نام ارشد صاحب دے جلسے تے ساریاں فرمائشاں انشاءاللہ چاس نال پورے ذوق نال رب سونے دی دتی توفیق نال جویں رب سونے مہربانی فرمائی انشاءاللہ ساریاں پوریاں ہون گیاں ہن میں آخری گل کرنا تے دے وچ میں کوشش کراں گا بیلی دی ایک فرمائش پوری کرن دی باقی میں عرض کرنا تے اس گل تو بعد انشاءاللہ جناب تو اجازت ہوے گی سارے بیلی چوچی بولو سبحان اللہ
ساڈے پیو دادے سن ساڈے خاندانی لوگ جڑے پہلو باپ دادے سن شاہ پورے رسوک نال کہہ سکنے ہیں وہ ایڈے غیرت والے سن کہ جدوں انڈیا پاکستان تے انڈیا علیحدہ علیحدہ ہوئے نے نا ساڈے کول میرے کو ثبوت بھی ہیں میرے کو کتاب ہے برطانوی مظالم کی کہانی خود ان کی زبانی ایک کتاب دوسری کتاب ہے ہم نے پاکستان کیسے بنایا ان کتاباں دے وچ سارے واقعات لکھے ہوئے نے جڑے ساڈے باپ دادے ادھروں آئے نے کئی مسلمان بیبیاں اپنے ہاتھ نال ادھر سنیں اپنے ہاتھ نال جلے ویکھے بھی سکھ آندا ہے ہندو آندا ہے انگریز آندا پہ فوجی آندا پہ انہاں ہاتھ وچ رکھے ہوئے سن خنجر جلے کو کافر ہندو سکھ عیسائی یہودی انگریز عزت لٹن والے پاسے آندا سی بیبیاں انج کر کے مار کے خنجر دو ہاتھاں نال پیٹ نو 4 ٹکڑے کر لیندیاں سن کسے غیر دا ہاتھ جسم تے لگن نہیں سی دیندیاں خود میں پڑھے تاریخ دی کتاب اس میں خود پڑھے پاکستان ہم نے کیسے بنایا وہ بیبیاں مسلمانہ دیاں ہندوہ سکھا کافرانو ایک کے کھوان دے اندر چھال مار لیندیاں سن کھوان دے اندر چھال مار لیندیاں سن خود کھوان دے اندر چھال مار لیندیاں سن جیندیاں بیبیاں کھوان دے چھال مار لیندیاں سن ماتا کافر کسے دا ہاتھ ساڑے جسم نو لگ جائے اللہ دی قسم ہے میں خود اکھا نال پڑھے چاچا اور یہاں دے بنے میں گاڑی تے اکو ترقی بھی سن لے لاہور قصور دے علاقے دے لینا بی بی نیلوفر نیلوفر ہاں سیدادی ہاں دے ٹریٹ بلیڈ والے نہیں فیکٹری ہونا دی بلے شاہ فیکٹری ہونا دی ہون دا میں پتا کوئی نہیں پتہ نہیں جیندی بھی ہے کہ نہیں میں قصور دے علاقے چ رہا امامت کردا رہا سیدہ علی فارم دے نال انہاں دا بڑا 75 مربعاں دا فارم ہے اون دے نال اوتھے میں امامت کردا رہا مینوں انہاں دی خود ملازم دسیا سی کہ سیدزادی بی بی نیلوفر دا جڑا گن مین تے جڑا انہاں دا منشی ہے نا او سکھ وہ آندھی ہے میں نے مسلمان تے اعتماد کوئی نہیں وہ آندھی ہے سیدزادی آندھی ہے میں نے مسلمان تے اعتماد کوئی نہیں سکھ جیڑا ہے نا وہ دا باڈی گارڈ کی چوکیدار ہے تو دا جناب منشی ہے سکھ خود ہوتے میں امامت کردہ رہے میں نے انہوں نے دسے سی اللہ دی قسم ترقی ہوئی تے ساڈیاں جڑیاں غیرت والیاں مانیاں سن پہلو مسلماناں دیاں وہ کدی بھی کسے غیر نو ہاتھ نہیں سی لان دیندیاں جان دے دیندیاں سن ہاتھ نہیں سی لان دیندیاں خود ایک بی بی نے اپنی کہانی لکھی ہے اس کتاب ہم نے پاکستان کیسے بنایا وہ دے وچ انہیں اپنی کہانی لکھی ہے ایتھے پاکستان وچ آ کے وہ دا خاندان سارا دریائے ستلج دے اوتے ٹوٹے ٹوٹے ہو گیا پاکستان لٹیاں گئیاں سارا ٹبر دا ٹبر ہندوؤں تے سکھاں نے انگریزاں دے اشارے دے ہوتے ہر شے لٹ لئی برباد ہو گئی ایک بیچاری بچی وہ بھی کدھر تھلے رہ گئی لاشاں دے تے زندگی رب رکھی سی وہ بچ گئی یہ لکھ دیے میں چھوٹی جی سا مینوں اج بھی وہ منظر یاد آ جائے تے نیندر نہیں ہوندی پورا ٹبر میری آنکھاں دے سامنے کسدا رہیا اس طرح لٹیندیاں رہیاں سارا کچھ میری آنکھاں دے سامنے بالکل نکی جی سا چلان دی چیخ دی غشی دی حالت چوتھے تھلے ڈگ پئی خون نال اج لات پات ہوئی خون اتھے میرے ڈلیا سارا کچھ ہویا سارا ٹبر جو ساڈا کھس گیا سی میں بچ کے آ گئی لیکن میں پچھتانی ہاں میں کیوں بچ گئی یہ نال موت چنگی سی مر جاندی شہادت دی موت سی جے اگر انج دا پاکستان ہی بنایا جانا سی انج دے قانونی ہونے سن ایویں عزتاں سرے عام لٹی جڑیاں سن ایویں شراب زنا چوری قتل اللہ اے نعرہ ماریا گیا سی اس وجہ نال لاشاں لٹائیاں گئیاں سن اس وجہ نال جاناں دتیاں گئیاں سن اس وجہ نال کہ اس ملک دے اندر بری ٹشلا نہیں میلاد والے نبی دے قرآن دا قانون سی محمد دا دین
نو طاقت دے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ دم میرا لال پاک بہاول شیر قلندر یہ تے مرانگے بابا وارث شاہ فرماؤں دے تیریاں ساریاں چھلتران صاف و سن جدوں چاڑ کھرا دیتے رندے آوے اوکھے ویلے چھڑاو سی کون تھیلوں رب دیا بندیا اتھے تے گزر جانی اوکھی سوکھی میاں وارثا رب دیا بندیا اوکھے ویلے چھڑاوے سی کون تے کون چھڑاوے گا اس ویلے جلے رب دی بارگاہ پھنسے ہونے اس ویلے کون چھڑاوے گا تینوں یہ اللہ دے ولی ڈردے گئے سانو ڈرن دی لوڑ کوئی نہیں کیونکہ اساں عاشقاں او ولی سن اساں عاشقاں او ولی سن تے عشق دا درجہ تے عوام دے ولایت تو تا کر کے اساں نہیں ڈردے وہ ڈردے گئے نے وہ آندے نے بابا وارث شاہ فرماؤندا کہ اوکھے ویلے چھڑاو سی کون تینوں میاں وارثا رب دیا بندے آوے آخر تینوں وارث شاہ کون چھڑاوے گا جنہیں پھنسیا ہونا ہی حضور پاک صاحب الولاق صلی اللہ تعالی علیہ وسلم نے صحابہ اکٹھی ہو کے حضور دی بارگاہ چ حاضر ہوئی عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مرداں واسطے جہاد ہے ساڈے واسطے تو جہاد کوئی نہیں مرد باہر جا کے لڑدے ساڈے واسطے لڑائی کوئی نہیں مرد باہر جا کے جنازے پڑھدے ساڈے واسطے جنازے کوئی نہیں یعنی میں دس رہا حضور دے اس حدیث پاک دا مطلب مانا شرع کر رہا آ کے عرض کر دیا یا رسول اللہ اے جہاد کر دینے اسا نہیں کر دیا اے جنازے پڑھ دین اسا نہیں پڑھ دیا اے جا کے جناب بار جویں ہونا پا جلسے کرنے بیبیاں نہیں کر دیا یا جویں جا کے آپا بار ایک دوسرے نو دین دی تبلیغ کرنے یہ نہیں کر دیا یا رسول اللہ ایسا بھی واجب نہیں جنازے بھی کوئی نہیں جماعتاں بھی کوئی نہیں بانگاں بھی کوئی نہیں ساڈا کی بنے گا اساس عمل تو پیچھا رہ جا سیں صحابی آگا جا کے عمل مدھو لے جا سن اے مقام شان جگہ نکل جا سن حضور پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا بھی تسی بھی جا کے میلاد پڑھے جے تسی جلسے کرنا لگ پے جہاد کرنا جنازے پڑھنا تبلیغ ساڈے پنڈ کوئی نہیں رہندے کوارے رنڈے انہوں تبلیغ کرن رنڈیاں نوں بہتا انہاں نوں گندے خیال ہوندے نماز وچ ایک گل پہ کرنا بھی رنڈیاں نوں بہتے انہاں نوں بہتی تبلیغ دی لوڑ ہے جڑی بیبیاں دی جماعت ہے نا وہ انہاں نوں بہتی تبلیغ کرنی چاہیے میں تے سیدھیاں ماردا ہوں نا بھراوا اپنے کول لمبی حالی کوئی نہیں کچھ بولو آئی پہ آندہ ہے ساڑھے پینڈ رنہ دی جماعت آئی رہی جڑی تبلیغ کر دی رہی ہے واہ سونیا واہ ایسا تو ہون تو یہ سن دے آئے ہیں بھی منڈے نہیں بچ دے یہ رنہ کدھروں نکل پہیاں نے تبلیغ کاری رائے ونڈ دا واقعہ بالکل مشہور و معروف باہر گیا بندہ تے اندر گئی بی بی تبلیغ کر گھر سمجھاؤں آستے اگوں بی بیاں کوڑی سی گھارے چاہی کو بی بائی سی باہر مولوی صاحب اڑیک دے رہے ہیں اندر تبلیغ ہو رہی کافی دیر بعد انہیں دعا کھڑکایا بی بی اوری باہر آئی انہوں نے کہا ہاں جی انہوں نے کہا جا چلیے اور تبلیغ کرنے کا انہوں نے کہا تو کدھروں آیا جا تو جاؤ میں نو تیری لوڑ کوئی نہیں ہون نمیں مبلغ لب گئے
اے جیتا جاگدا واقعہ جی اے یار دس ایمانداری نال دس آ بہاول پور یونیورسٹی والا واقعہ سنیا ہونا تساں 5,500 کڑی دی آؤتے کلپ چلدا پیا کلپ چلدے پہ نیٹ تے 5.5 عام یعنی کہ او جا شالا سید اجاز شاہ جڑا اتھوں دا ہن دس انہاں دا 5,500 کلپ پہ چلدا اوتے ایتھے عام ایتھے ویڈیو لیک ہوئی ہے یہ تا ویڈیو لیک ہوئی ہے جڑی پھڑی جی ہے تے جڑی لیک ہی نہیں ہوئی او پھر بھی قوم جو آکے بیبیاں تبلیغ کے لیے جاؤ جاؤ ووٹ مانگنے کے لیے جاؤ تبلیغ کے لیے جاؤ گھر گھر جاؤ ایک مائی دلال ثابت کرے بھی بابا فرید گلیاں ایک مائی دلال ثابت کرے بہاول شیر کلندر گلیاں ایک مائی دلال ثابت کرے غوث میرا گلیاں کوئی مائی دلال ثابت کرے امام جعفر باقر امام صادق حضرت امام زین العابدین حضرت امام حسن حسین مولا علی سیدنا صدیق اکبر فاروق اعظم عثمان غنی ایک مائی دلال ثابت کرے وہ نوروی پاک سی صحابہ دا تابعین دا ولیاں دا دور بھی پاک سی ادھر سنو توجہ دور بھی پاک سی دور بھی پاک سی دور بھی پاک سی میرے جملے سے غور کرے آجے او دور بھی پاک سی عمر پاک نے منع کر دیتا خبردار کوئی بیوی مسجد نماز پڑھن نہ جاوے کیتا تھی عمر پاک منع کے نہیں حضور دے دور جاندیاں سن حضور دے دور جاندیاں سن حضور دے دور جاندیاں سن فاروق اعظم منع کر دیتا خبردار کوئی بی بی مسجد نماز پڑھن واسطے نہ جاوے تہاڈی گھر وچ مسجد ایتھے تانوں جماعت نالوں بہت ثواب ملدی ایتھے نماز پڑھو گھر وچ مسجد نہ جاوے کیناں دے دور وچ منع کیتا سی کیندے تو منع کیتا سی مسجد دی نماز نہ پاک دورو سی آج اسلام قرآن دین و حدیث دا قائم راج کردہ صحیح عدل تو دنیا کائنات چ مثال لبے تے عمر دے دور دی مثال نہیں لبدی جتھے بھیڑیا تے بکری ایک پتھر تو پانی پیندیاں بھیڑیا تے بکری ایک پتھر تو پانی پیندیاں بگیار تے بکری ایک ریوڑ چ چردیاں ایتے عمر دا دور ہے نا آپ دے دوترے دی گل ہے آپ دے پوترے دی آپ دے پوترے دی گل ہے کہ آپ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ دور چروایا بکریاں پہ چراندا سی تے ایک بگیاڑ نکلا تو انہیں بکری چکی تے جنگل نو رس گیا وہ بابا بہ گیا رون بابا رون لگ پیا بکری جلے بھیڑیا چک تے لے گیا تے بابا روئی جاوے چروایا آکھا بابا بکری کو چونگی کڑی گل ہے اور تو ساڑی پگل ہے رونا بابا آنا بکری پیچھے نہیں رونا آج لگتا ہے عمر بن عبدالعزیز دنیا تو ٹور گئے نہیں آج عمر بن عبدالعزیز دنیا تے نہیں رہے بکری دا رون نہیں کہا بابا تینوں غیب دیاں خبراں نے تینوں کینے جگہ وچ پتہ لگیا ہے عمر بن عبدالعزیز ٹور گئے اگو بابا رو کے آندھا ہے جدوں دی او سونی دی دور حکومت ہے یہ میں بگیاڑ بکریاں نال چردے تے ویکھے نے کدی اج تئی بگیاڑ نو جرت نہیں ہوئی کسے بکری نو ہاتھ لاوے بگیاڑ بکری دے نال پانی پیندا ویکھیا ہے لیکن جرت نہیں ہوئی اوے میں پوچھنا دس جتھے بگیاڑ بکری نو ہاتھ نہیں لاوندا پیا اوتھے تے مسجد تو روکی کھڑے بولو بول بول اچھی آواز جتھے بگیاڑ بکری نو ہاتھ نہیں پیا لاوندا جانور درندہ چیرنا پھاڑنا او دی صفت ہے بکری نو ہاتھ نہیں پیا لاوندا اوتھے انسان کیویں رہندے ہونے نے وہ کڈے لوگ پاک ہونے نے عمر پاک موڑ بھی منع کیتی کھڑے خبردار بیبیاں مسجد تے نہ جاوے
اتنے تبلیغ کرنے لوگوں کے گھر گلے کھڑے نے، ملاد پڑھنے لوگوں کے گھر گلے کھڑے نے. جہے بیبی نے راتی ملاد پڑھنا ہوں دن کریم لاؤں، جنہیں دن جناب ملاد پڑھنا راتی کریم لا کے تھوڑی کی کہ بڑے میں ملاد پڑھن جانا ہے. اتوں تک مہندی لگی ہو سی، بریک کپڑے پائے ہونے کہ ویڈیو دے وچوں بھی باہر نظر آتی ہوئے. گل کوڑی لگی ویخ لیں ہو سکتا بھراوا نہ ہی پچھے میری گل مینوں واپس کر دیو. یہ گل سچی ہے تو اچھی چ بولو سبحان اللہ. ایک گل سن میری، پیو پتر نو نہ ڈانٹے تے انہوں پیڑا چنگا نہ دسے اولاد بگڑ جاندی. اے چنگی اے پکی گل ہے. آپا پترا نو چاٹ بھی مار لینے گال بھی کٹ لینا، بندہ بولا بد دعا بھی دینا مر جا پرا مگروں لے جا کمینیا فلانے. ہوں اندر چ مطلب تو نہیں ہوتا، اندر چ مطلب تو نہیں ہوتا کہ سچی دشمن بنیا کھڑا تے مارو ہے انہاں قاتلی ہے. ہاں وہ دے اندر درد ہوتا ہے، وہ دے اندر تکلیف ہوتی ہے، تربیت دی انہیاں پیڑیاں عادتاں دی سوارن دا درد ہوتا ہے. وہ تا چپیچ ماردا ہے، تا گال کردا ہے، تا بددعا دیندا ہے. اوے مگروں لے تینوں سپ لے کمینیا، او تو انج تے پیڑا ہے، تو بڑا سارے جگ نال پئی. او دا مطلب کی ہوندا ہے؟ اے نا مراد گندیاں صفتاں چھڈ دے وے تے چنگیاں والے پاسے آ جاوے. دشمنی مطلب نہیں ہوتی، ہرگز کوئی پیڑا نہیں پہ لگنا ہوتا. اندروں دل کو تو پوچھ بھی ابے نو پتر کنا اندروں درد ہوتا پہ، ماں نو کنا پتر چنگا لگتا پہ جڑی آدھی بھی باہر لڑے تھپ لڑے پھٹکڑی پوی تے فلانا ہوئی تے یہ ہوئی، جڑی آدھی شالا واپس آوے تے تیری لاش آوے مر جا، جلے تیری کانڈ مگروں ہوئی آدھی یا اللہ سونے میرے پتر دی خیر کہ کملا رملا جا گئے باہر نکل گئے. یا اللہ سونے جی میں بھی ہے مہربانی کری انہوں نہ ویکھی میرے چٹے والا نو ویکھی کر دیا نے ماواں دعا. بلکہ چھڈ ایک میرے کول ککڑی اجے بھی اودے کول ایک نکا جا بچہ ہے، میں نا اودے کول 5-7 بچے سنو کوئی اونج بے خدانی دیسی ککڑی ہے، اونج دیسی بلائلر نہیں. ادھر سنی میں آیا نا سویرے سویرے گڈی لتھا تو ولڈے ولڈے مڑ باہر نکلدیاں نے، وہ خون نال لبڑی ہوئی ساری خون نال. سنیا جی خون نال ککڑی دی گل پکڑنا ماہاں نو گالاں کڈن والے سنیا جی بدتمیز سکولی چوچے ہو کچھ بولو سبحان اللہ. سکولی بہتے ماپے تو کو آکڑ دینے کہ میں 16 پڑھ گیا تو جائے نہیں، تو 16 پڑھ گیا تو استنجا 10 کی میں کری دے 10 کھڑا ہو، 17 پڑھ گیا 10 استنجا کی میں کری دے. توجہ ہے ککڑی میں ویکھی تو چٹی ہے، چٹے رنگ جی وہ دیسی جی ہے جی ہوں نے اصیل وہ اتوں نو سارا خون لگیا ہوئے، خون دیا چھیٹاں لگی ہوئے. میں اٹھیا 12-1 بجے تو میں ککڑی نو کی ہویا ہے پتہ نہیں خون کدھروں لگ گئے. کروں پتہ چلیا راتی پئی ہے بلی، ایکو چوچا وہ دیکھو راتی پئی ہے بلی، وڈی ککڑی وہ نیڑے تے نہیں آئی، بلی چھوٹی سی وہ نیڑے نہیں آئی، وہ پئی ہے چوچے نو، بلی دے گل پی گئی ککڑی، انہیں چوچے دے نیڑے نہیں آن دیتا، آپ زخمی ہو گئی. چوچے دے نیڑے بلی نو نہیں آن دیتا، آپ زخمی ہو گئی ہے. میں کہا واہ سونے ربا یہ جانور بھی تو ساڑھے سبق آستے رکھے نہیں، ماں تے ماں ہی ہوتی ہے نا پاہمیں ککڑی ہو گئی. بولو تو صحیح ہے. جنہ دیاں ٹور گئیاں نے انہاں کھڑو پوچھ، جنہ دیاں ٹور گئیاں نے انہاں کھڑو پوچھ، جلے پچھو دعاواں دیاں لینا، دعاواں دیاں صداواں، دعاواں دیاں آوازاں تے چٹے والا دے ہارے رب دی بارگاہ چ پانے بند ہو جاندے نے. تتیاں لوواں جگ دیاں کل دیاں نے، برادری شریکے اٹھ دے نے تے کوئی پچھو دعا نظر نہیں آؤگی. انہاں کھڑو پوچھ ماپے کی ہوندے نے چلیا قدر کر جے رب نے ماپے رکھے نہیں. ملاد والے نبی نہیں سانو دسیا ماں پیو کی ہوندا ہے، پہلے تو ماں پیو کی قدر ہی کوئی نہیں سی. سمجھ نہیں لگی ککڑی جو ہے نا اپنے بچے نال پیار کر دی، دس تیری ماں نہیں کر دی ہونی، دوران مگر لا کے آنا چوترا بھی ساڈا ہے، کمرہ بھی ساڈا ہے، منجا بھی ساڈا ہے، نلکا بھی ساڈا ہے، لیٹرین بھی ساڈی، روز اسی دھونے ہاں. منڈی کھڑا کوئی نہیں ماں نال. بولو تو صحیح سارے کوارے بیٹھے نے ٹر گئے جے کدرے
مینوں لگتا ہے بھی پیر ڈاڈے نے پیراں دے خلاف گل نہیں سنی جاتی ہار تو ہویا پیا آستانہ آلیا سسرال شریف دا مرید تو ہن مولوی دی گل تے کوڑی لگنی ہے ماں پیو دی منجی پئی او پرلے ٹٹے چھپر جتھے مال بجدا تے آ کمرہ کیندا کہ ساڈا آ چوترا کیندا کہ ساڈا لیٹرین کیندی کہ ساڈی آ نج کیندی کہ ساڈی اچھا سچی گل کری اے نو اج وڈی کھلی ہے سارا کچھ ساڈا ہے اتریا ہے دس بھی جن 3 کلمے پڑھے نے 3 واری جا کے قبول ہے قبول ہے قبول ہے اوندا تو ہو گیا سارا کچھ تے جن 9 مہینے ڈھڈ چ خون نو خوراک بنا کے پالے بول مرے بول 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 اچھی بول اچھی بول اور آپ پیندا ایتھے ویدی پئی کو تینوں سویرے کان پھڑی بول اچھی واللہ سبحان اللہ ڈر دے گل نہیں کرتے مولوی اکھے نہیں جی نہ کرو کو روز نہ پہ روز دے کل نو مر دے جڑے دانے گلے نہ گلے بولو جی بات آیا سچی گل کریے ہے کہ نہیں چوترا ماں لمبیا کمرہ ماپیا پایا لیٹرین نہ بڑھائی ہوں آ گئی آج 3 کلمے پڑھ کے تے آندی ہے کہ سارا کچھ میرا ہے یہ بھی جیب وچ جیڑا حساب کتاب شام نو ہوندا ہے نہیں لکا کے کرما علی دے کول کے پراں تے رکھی جا ماں نو 100 روپیہ کھنگ والا شربت بھی لے کے نہیں دینا کیوں کہ بخت والی آندی روز اساں ٹھیکا چایا ویسے جڑیاں گلاں میں کردا پیا اے میرا خیال تواڈے گھراں وچ تے کوئی نہیں ہوندی ہونی کیونکہ تساں تے با جدید بسلامیاں کو راتی پانی دا پیالہ لے کے چناندی کھڑے رہندے جی ماں کہڑے ویلے بھی جاگ سکدی ہے ویسے گل میرے منہ چوں سچی نکل گئی ہے نا بھی آپا دا پانی دا پیالہ لے کے سراندی کھڑے رہنے ماں کسے ویلے بھی اٹھ کے مانگ سکتی ہے ابا کسے ویلے بھی کھانگ سکتا ہے کسے ویلے بھی شاہ دائی کو مسئلہ بن سکتا ہے ماں دی منجی دے نال پیو دی منجی دے نال منجی ہوندی ہے کسے ویلے بھی لوڑ پہ سکتا ہے میلاد والا نبی تے نہیں آندا کہ ساڈے لٹھے شٹھے ہون تے سوٹ بوٹ ہون تے ماں دا ایک چتر ہور ہوے تے دوجا ہور ہوے ماں اے نبی دا میلاد تے نہیں آندا غلام یہ رسول میں موت بھی قبول ہے جو ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے نبی دا میلاد تے نہیں آندا بھی جان قربان کری لیکن ماپیاں دا ادب نہ کری ماپیاں نو روڑ دے نہیں کوئی میلاد نہیں کوئی عبادت نہیں کوئی ذکر نہیں کوئی اذکار نہیں جے ماپے روڑ دے اللہ دی قسم لکھ ناتا پڑھتے تقریرا کر چلا لوکاں کے یہ ماں رڑدی پھردی ہے پیو رڑدا پھردا لوکاں دے بنیا تے لوکاں کولوں منگدا پھردا چاہ دا پیالہ اوتھوں پیندا چوتھوں پیندا بیچارہ دوائی لا ایک میں رون والی گل ہے میں اگے بھی سنانا 12 ربیع الاول شریف پچھلے سال ہے نہیں اس تو پچھلے سال دن دا وقت سی او چنگا شکر دوپہر بڑی گرمی اب بشیر پور کے نالے روڈ دے تے نا جو 2 جڑویں پمپ نے منڈی احمد آباد روڈ اتنے ایسا کھڑے کھڑے بندے دا انتظار کر دے لورو بیلی آئے سن گڈی چ بیٹھے اے سی چلا تو بابا آ گیا تو پینی سی بھی بغیر تھی تو نہ بیٹھے تھے گرمی دا ماریا بابا آیا آ کے انہیں شیشہ کھڑکایا آسا شیشہ تھلے کر کے پوچھے بابا جی جاٹ نے بندہ کی صافہ بلے آگے تو چٹا کرتا پایا ہاتھ چھوٹی نار آگ لگا گڈی بابا جی حکم ہوئے 50 روپیہ سے پوت لینا ہے 50 روپیہ سونا جو سونا ماں پیاریا اولاد آ رہے سنیا جے 50 روپیہ لینا ہے مولوی صاحب 50 روپیہ لینا ہے شاہ دی گولی لینی ہے شاہ دی گولی لینی ہے 50 روپیہ لینا ہے 50 میں دیتا نال بھائی وسیم صاحبان 50 انہاں دیتا 100 روپیہ بابے نو دیتا بابے نے 50 واپس گڈی چ سانو کر دیتا اسا آکھا بابا جی یہ بھی رکھ لو آکھے نہیں پوت 50 دی گولی آندی ہے یہ 50 ہی بڑا ہے میں آکھا بابا جی سویر جو بھی لے لیا جی آکھے پوت جی نے سویرے شاہ دینے نے وہ شاہ والی گولی بھی دیسی جیڑے رب نے شاہ دینے نے سویرے شاہ والی گولی بھی رب دیسی 50 متے رہے میں آکھا بابا خاندانی منگتا نہیں ایک خاندانی بندہ لگتا ہے ایک کاروباری منگتا نہیں اسا پوچھیا جا جی میں بندے نو بندہ چنگا لگتا ہے اسا پوچھیا جا بابا جی تواڈی اولاد کوئی نہیں تانوں کما کے کھوانا نہیں سن ابے درد ہے سنی بابے نے جلے اولاد دا سنیا ادھر میرے والے ویکھیا بابے نے جلے اولاد دا سنیا بھی مولوی اولاد دا پوچھدا پیا بابا کھڑا سی انج سوٹی تے کھڑا سی 50 روپیہ فرق
جلے اولاد دا سنیا نا اے نال دا ہاتھ انہیں گڈی تے رکھ لیا او دے کولوں دیاں لتاں تے کھڑا نہ گیا اینج کر کے نا اینج رکھ لیا ہاتھ تے گڈی تے نالے باپے دے ڈگر ڈگر آنسو پہ ڈگن بابے دے اینج کر کے نا لینا قطاراں شروع ہو گئیاں آنسوؤں دیاں تے حلق بھریا گیا بابے کول بولیا نہ پہ جا گیا بابا آدھے آپ نو ہمت چ کر کے بابا جی روندے کیوں جے پیسے کسی شے دی ضرورت ہے دسو پت نہ پوچھ بابا جی دس تو صحیح ٹھنڈا لما ٹھنڈا ساہ پار کے نا تے بابا آندا مولوی صاحب میرے 5 پتر نے بولو اولاد والے بولو اچھی آواز جنہاں دی اولاد فرما بردار نہیں اللہ تعالی میلاد والے نبی دا صدقہ انہاں نوں ماپیاں دا ادب دے آکھو آمین جڑے رن مرید نے انہاں نوں والدین دا ادب احترام دسے آکھو آمین نہ کریا کر نہ بھیڑے نہ کریا کر انہاں دا سایہ اٹھ لے اور میں اگے گل پوری کرنا ایک نکی جی گل یاد آ گئی چیتا نہ بھول جائے میں اگے بھی گل کرنا ہونا مولا علی پاک دا قول شریف ہے شاہ صاحب مولا علی پاک سرکار دا قول شریف ہے آپ سرکار فرماندے نے بیوی عورت مرد دی ہمیشہ ناشکری رہندی ہے ہمیشہ عورت شوہر دی ناشکری رہندی ہے کثرت نال عورتاں جہنم صرف شوہر دی نام فرمانی تے ناشکری دی وجہ نال جا سکدی اے مولا علی دا من دیو مولا علی شاہ علی نو من دیو ہاتھ چکتے بولو سبحان تسی آزما کے ویکھ لیا جی آزما کے ویکھ لیا جی بندہ اے مولا علی دا قول سچا نکلے گا تو آزما کے ویکھ لیا بندہ اپنا ہڈیاں دا ماس تے مغز تے خون اے بندہ عورت دے لا دے وے نا خواہشاں تے اون دے جناب کھان پین تے اپنا سارا کچھ قربان کر دے وے ہڈیاں دا مغز بھی کھوا دے وے تے ایک دو دن گھر وچ اوکھا ویلا تے مصیبت تے تکلیف تے تنگی آ جاوے نا پھٹ بولے گی آکھے گی میں اتریا تیرے گھر سکھ ساری زندگی نہیں ویکھیا تو کنجرا مینوں دتا کی ساری زندگی پیکیاں تو لیا کے کھا دے جنہاں کول بولیا نہیں جاندا تھوڑا سیرا ہو سکدا تہاڈی ویڈیو کدھر وقت والی ویکھ نہ لوے سیرا لاؤ چ بولنا آواز نہیں جاندی گل ہوں جو کچھ مولا علی پاک دی سچی لگدی پی نے کوئی نہیں ساری زندگی کھوا ہڈا دا ماس چلاؤ دیتے ایک دو چار دن فاقہ آ گئے مرچا نال لسن پلا نال کھانی پہ گئی ہے گھر وچ کو کپڑے ٹاکی لانی پہ گئی جُتی نو گنڈ لانی لے پہ گئی ہے دن بادشاہاں تے بھی آ جاندے نے بھیڑے آ جاندے دن مندے چنگے بادشاہاں دے خزانے بھی ایک دن خالی ہو جاندے نے گھر وچ آ جاندیاں فاقیاں سرداراں دے گھر وچ بھی جڑے دن ہوندے تے اوکھا ویلا ہونا ہے فوری فٹ بولے گی آکھے گی اب میں تیرے گھر وچ ساری زندگی سکھ ویکھے کیڑا تو مینوں دتا ہی کیڑا سکھ پیکیاں تو لیا تے کھاندی نہیں تے ماپیاں دا کی حال ہوندا ہے سنیا جی آ چٹیاں داڑیاں والے بابے جڑے بیٹھے ماپیاں دا کی حال ہوندا ہے ماپیاں دا حال ہوندا ہے بندہ سال پورا نہ پوچھے سال پورا ماپیاں نوں نہ پوچھے بیچارے تھڑ بھڑ کے تے اگوں پیچھوں گزارے کردے پھرن تے جُتی باویں لے لن دی لے لوے بندہ اوتھے تے سوٹ بندہ 500 دا لے لوے تے ہاتھ وچ کو ماڑا چنگا فروٹ لے لوے بندہ تے سال بعد بھی ماپیاں دے بوہے تے بندہ جاندا رہے نا ابا جی آ تھوڑی جی عید سی تے میں کہ چلو ابے نوں پیش کر آواں او پگڑ پگڑ کے پیو بھی کھاندا پھردا ہوندا لوکاں نوں آندا بڑا خیال کردا ہے میرا پتر آ ویکھے مینوں کپڑے لے آ کے دتے سو او شاپر پا کے لیاندا سو فلوٹ دا آ مینوں جُتی لے آ کے دتی سو بڑا خیال کردا بھراوا میری اولاد رنگی چنگی سچی گل کری ماپے میں بیٹھ کے پورا بنتے نہیں کہ نہیں تے کڈا اترا ہو جڑا رن مگر لگ کے تے ماپے نوں تکا دے کے باہر کڈ دے جنہاں 20 سال پالیا تے کڈ کے باہر تے بڑا چوڑا ہو کے بیٹھا ہوئے رن مرید بن کے آکھے لے کرما والیے نہ ہن کھنگن والا رہنے نہ ایتھے نچھن والا کوئی نہیں آوے گا نہ تینوں دوائیاں والا نظر آ بڑا بس ہن خیر ہے
او پیسے کوئی نہیں بچدے بچدے تو اس پتر نو ویکھے گا گھر چ سوکھ نال جدے نال ماپے ہوندے ہاں بھاوے غریب ہو زندگی سوکھ والی ہوندی ہے جدے کول ماپے ہوندے